سونے نبی دے وزرا واہ واہ جنہاں نے یاد ہو گئی ہے واہ واہ نبی دی پاک صحابہ خدا دی قسم دین تو جدا کر دیو تے دین دے پلے کچھ رہندا اللہ دی قسم صحابہ دین تو جدا کر دیئے دین دے پلے کچھ رہندا قرآن پاک دی گہور ہے پاک سنے اللہ فرماتے ہیں فَإِنَّا مَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ فرماتے ہیں اے لوگو مینوں ایمان چاہیے نبی دے صحابہ ورگا کنا ورگا یہودیاں دی پیداوار جنہ دے ایمان تے شک کر دے اللہ کہتا ہے ایمان چاہیے صحابہ ورگا اچھی بولو کنا ورگا جنہی ہونا ورگے بڑھانا چاہتے ہو اچھی بولو کنا ورگا اللہ فرماتے ہیں مینوں ایمان چاہیے نبی دے ابو بکر ورگا نبی دے عمر ورگا نبی دے عثمان ورگا نبی دے علی ورگا نبی دے طلحہ ورگا نبی دے زبیر ورگا نبی دے سعد ورگا نبی دے سعید ورگا نبی دے عبید اللہ ورگا نبی دے بلال ورگا مینوں ایمان چاہیے حضرت سلیمان ورگا حضرت خالد ورگا حضرت خبیب ورگا حضرت معاویہ ورگا حضرت ابو سفیان ورگا بیبیو پردے چبے کے سنن والیو اللہ فرماتے نے ایمان چاہیے ماں خدیجہ ورگا ماں حفصہ ورگا ماں ماریہ ورگا ماں زینب ورگا ماں ام حبیبہ ورگا ام سلمہ ورگا مہنہ ورگا جبیریہ ورگا میرے نبی دی بیوی زینب ورگا اللہ فرماتے نے ایمان چاہیے نبی دی بڑی بیٹی زینب ورگا نبی دی بیٹی رقیہ ورگا نبی دی بیٹی ام کلثوم ورگا نبی دی بیٹی فاطمہ ورگا نبی دے پترا ورگا او مسلمانوں اگر تہاڈا ایمان نبی دے صحابہ ورگا نہ ہویا اللہ نے کلمہ برباد کر دینا اللہ نے نمازہ برباد کر دینیاں نے اللہ نے روزے حج صدقہ خیرات تیریاں تہجدہ نمازاں تیریاں تلاوتاں تیریاں تسبیحاں تیریاں ساریاں عبادتاں اللہ نے برباد کر دینیاں نے میں نہیں کہتا اللہ فرماتے ہیں فَإِنَّا مَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اتھے اللہ کلمہ مانگتا ہے ابو بکر ورگا اللہ کلمہ کنے ورگا مانگتا ہے عمر ورگا عثمان ورگا علی ورگا اللہ کا جے کلمہ ہونا ورگا نانا آیا تے میں کلمہ قبول ہی نہیں کرنا جے نماز ہونا ورگی نہ ہوئی تے میں نماز قبول ہی نہیں کرنا روزہ حج صدقہ خیرات کچھ بھی قبول نہیں کرنا اگر تہاڈا ایمان صحابہ ورگا اللہ نے نمونہ کسوٹی بنائی صحابہ دی ایمان حدیث پاک میں سنیے اللہ نے نبی فرماتے نے لوگوں پچھلیاں امتاں دے 72 بن گئے میری دے بننے 73 کنے اور جی بولو کنے کلہم فی النار الا ملۃ واحدہ فرمایا سارے جہنم اندر جانے نے ایک گروہ جانے رب دی جنت چ اللہ اس گروہ چ شامل فرما اور یہ ساری کہنے والی تھک گئے ہو ماشاءاللہ تھک گئے نعرہ تکبیر اللہ نے مسلک حق اہل حدیث مولانا ابو بکر صدیق معاویہ صاحب اہل حدیث یوسف جنرل سیکرٹری انور نعیم صاحب محترم انور نعیم صاحب حضرت مولانا قاری ابو سفیان معاویہ صاحب حضرت مولانا قاری ثاقب ربانی صاحب
حضرت مولانا مبین احمد صاحب حافظہ اللہ تعالیٰ، بہت سارے علماء کرام تشریف لے آئے نے. تسی جاگ دے ہو یا تھک گئے؟ ماشاءاللہ سجا چکو ہو ماشاءاللہ. جنہوں نے بھوک لگی ہے بھوک لگا ہے ہی نہیں، جے لگی بھی ہے تے بھول جاؤ یہ واضحیاں دا جلسہ ہے. اللہ اکبر، اندر قرآن دی بھوکی، بیان دی بھوکی. اللہ اکبر. توجہ میرے بھائی، اللہ دے نبی فرمانے نے 72 بڑے میری دے 73 کلہم فی النار الا ملۃ واحدہ. ایک گروہ جانے جنت کیڑا؟ فرمایا مان علیہ و صحابی، جڑا میرے نال تے میرے صحابہ نال پیار کرے گا. پیار کرے گا تے سیرت منے گا، جے پیار نہ کیتا تے سیرت. علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین. فرمایا میری سنت عمل کرنا ہے تے 4 یار. کنے؟ جڑے مان دیو چوانو بولو کنے یار؟ 4 یار نبی دے آلہ، اور نہیں کوئی اینا چارہ برگا دھرتی آج تک نہیں پیدا کیتا. انہ جہان نثارا ورگا یار شان صدیق کی پچھڑے کلا یار ہزار ورگا. جان صدیق اکبر، جان صحابہ، مقام صحابہ، عزت صحابہ، حضرت مولانا ابوبکر صدیق معاویہ صاحب. پہلا نمبر صدیق اکبر دا، جنہ دا عقیدہ ابو بکر پہلا در سجا چک کے زیارت کراؤ تو نہ سینے دا زور لگا کے تو سبحان اللہ. اور پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر صدیق اکبر دا، جو امام علی حیدر دا بیعت کر کے علی نے دسا چھوڑ آئے. اور صدیق ہے میرا بھائی، صدیق ہے میرا بھائی، نہیں ساڈے وچ لڑائی، فیصلہ خود علی نے سنا چھوڑ آئے. اور دوجا عمر فاروق ہے آیا، اور دوجا عمر فاروق ہے آیا. اور جس کافرانو تڑپایا بوا کا بیٹا جس نے کھلا چھوڑ آئے. کیوں نہیں عمر نال پیار ہے؟ پیار ہے ماشاءاللہ. عمر دا پیار انہوں لبدا ہے جندا سینہ پاک ہوئے، سینہ پاک ہوئے تے ایک باپ ہوئے. عمر نال پیار ہوئی کردا ہے کیونکہ نبی پاک نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر. میری تو بعد اللہ کسی دی مولیاں دی نبوت دا پار رکھدا. کچھ بولو اللہ کنوں نبی بناتا؟ نظر سناوا پہلے بولن کنوں نبی بناتا؟ عمر علیہ بولو گا کہ چوپر وہ کنوں نبی بناتا؟ عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتا. عمر دیا سجاد جو کہ دیا کرے کیا باتاں دے بولے ہو. کنوں عمر نال پیار ہے، عمر نال محبت عقیدت دے بولے. عمر دیا کیا باتاں، عمر دیا کیا باتاں. عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتا. عمر دیا کیا باتاں. عمر خطاب جو بولن لئی لب کھولدا اے، پڑھ ویندا اے قرآن. عمر جو بولدا اے، عمر ویندا اے قرآن. عمر جو بولدا اے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں. عمر دیا. نعرہ تکبیر،
اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو میرے نبی فرماندے نے لوگو میرے صحابہ نو برا بلا نہیں کہنا میرے یارانو گانا نہیں دینیا اللہ دے نبی جی جڑا تواڈے صحابہ دے بارے بکواس کرے فرمایا فقولوا لعنت اللہ علی شرکم جڑا نبی دے یارانو گانا کڈے ہوندے تے کیندی لعنت اللہ نے بولو باقی جو کرو کیندی لعنت حدیث مصطفیٰ محبت رن بولو کیندی لعنت اونے تے اللہ دی لعنت فرشتیاں دی نبیاں دی تمام انساناں دی لعنت میرے نبی پاک نے فرمایا بیلیو میرا ایک یار اللہ دی راہ دے اندر اوے 2 کلو دانے خرچ کر دے بعد دے اندر آن والا احد پہاڑ دے برابر سونا بھی خرچ کر دے میرے بیلی دے 2 کلو دانے دی فضیلت شان اور مقام نو نہیں پا سکدا میرے نبی فرماندے نے فرمایا لوگو میرے صحابہ دے بارے اپنی زبانہ بند کر لو نہیں تے دائرہ اسلام جو خارج ہو جاؤ گے فرمایا اپنی زبانہ صحابہ دے بارے بند کر لو نہیں تے دائرہ اسلام جو خارج ہو جاؤ گے اللہ عمر دے وے 1000 سال تہجدہ پڑھتا رہے نمازہ پڑھتا رہے روزے رکھتا رہے حج کرتا رہے جہاد کرتا رہے 1000 سال دی عبادت ایک پاسے تے نبی دے صحابی دا نبی نو ایمان دی حالت دے اندر ایک لمحہ ویکھنا ایک پاسے خدا دی قسم اس ایک لمحے دا ثواب بولو ثواب نہیں بولے ثواب اللہ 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 میں قربان جاوار یاد رکھے ہو اللہ اکبر اللہ نبیاں دی جماعت تو بعد صحابہ دی جماعت واحد جماعت جنہ دے بارے بندہ کھل کے کہہ سکتے میرا ابو بکر بھی جنتی میرا عمر بھی جنتی عثمان بھی جنتی علی بھی جنتی میرا طلحہ بھی جنتی میرا زبیر بھی جنتی میرا سعد بھی جنتی میرا سعید بھی جنتی میرا بلال بھی جنتی خبیب بھی جنتی معاویہ بھی جنتی سفیان بھی جنتی میرے نبی دا ہر یار جنتی اونچی بولو میرے نبی دا ہر یار جنتی اور اونچ بھی نبی دی جتنی بھی امت ہے اللہ دی قسم سارے صحابہ دے مقروض نے سارے صحابہ دے قربانی صاحب اہل کے لیے سارے صحابہ دے مقروض نے آج کلمہ پڑھے آجی ماشاءاللہ مسلمان پڑھے ہوں کنہ دی وجہ تو بولو بولو کنہ دی وجہ تو صحابہ نے بولن باقی جو پڑھے کنہ دی وجہ تو اللہ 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 میں قربان جاؤں اللہ دا حق ادا کرنے وجہ صحابہ نبی دا حق ادا کرنے وجہ صحابہ آج باپ دی عزت کرنے ماں دا ادب کرنے بہنہ دا حق دینے بھائیاں دا حق دینے بڑیاں دا ادب کرنے چھوٹیاں نال پیار کرنے تینو مسجد دا حق دسن والے تینو کئی محلے دا حق دسن والے تینو چھوٹے بڑے دی تمید دسن والے تیرے تک قرآن پہنچان والے نبی دا فرمان پہنچان والے تیرے تک نبی دا بچپن پہنچان والے نبی دا لڑکپن پہنچان والے نبی دی جوانی پہنچان والے نبی دا بڑھاپا پہنچان والے نبی دیاں راتاں دا دسن والے نبی دیاں شاماں دا دسن والے نبی دی فجر ظہر اثر مغرب عشاء بیان کرنے والے صحابہ اور مسلمانوں رب کائنات دی قسم ہے میرے نبی دی امت مقروض صحابہ دی اللہ دی قسم ہے کلمہ ملیا صحابہ دی وجہ تو اسی بولو کنہ دی وجہ تو کلمہ ملیا تے کنہ دی وجہ تو نماز ملی تے کنہ دی وجہ تو روزہ حج صدقہ خیرات قرآن پڑھنے ایک حرف تے 10 نیکیاں ایک قرآن نو جمع کر کے محفوظ کر کے میرے تے تیرے تک پہنچانے والے کون نے واللہ میرا دین تیری ایمان صحابہ محبوب نبی پاک دے زیشان صحابہ اصحاب نہ گھر ہون دیتا اسلام نہ ہوتا کر دے وچ آقا دا فرمان نہ ہوتا
سانو بھی بنایا ہے مسلمان اچھی بولو مسلمان جنہوں نے شاک چوپر بابا کی اچھی بولو مسلمان چھوڑے نہ بحر پر سمندر دے جزیرے ہے کون دی سالت دے مبلغ دے سفیرے اوہ بھی چٹا کے دیتی مندرہ چل آزان صحابہ واللہ میرا دین دے پڑھ لو واللہ میرا دین دے اللہ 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 میں قربان جاواں آخری 5 منٹ توجہ کرے ہو میں نبی دے مظلوم صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان پاک اندر چند روایات بیان کر کے اپنی بات مکمل کر دینی ہے میرے نبی دا پاک معاویہ اللہ دے نبی فرماتے ہیں اول جیش من امتی یغزون البحر قد توجبوا فرمایا لوگو میری امت دا پہلا لشکر جڑا سمندر دا جہاد کرے گا اللہ نے سارے آتے جنت نو واجب کر دیتا ہے حضرت امیر معاویہ اللہ دے نبی علیہ السلام دے گھر دے اندر اپنی بہن ام حبیبہ دے حجرہ پاک اندر تشریف فرماؤ زمین تے بیٹھے ہوئے نے اما جی فرما دیا نے اے معاویہ سفر تو آئے تیرے سر دے اندر مٹی ہے تیرے سر دے اندر آئے لگا دیا اما جی ام حبیبہ اپنے بھائی معاویہ نال پیار بھرے انداز اللہ دے نبی دا یار معاویہ دے ٹھیک ہے پہنا میرے سر دے اندر تیل لگا دے حضرت معاویہ نیچے بیٹھ گئے ام حبیبہ تیل لگا رہی نے آمینہ دے لال آگے پیکر حسن جمال آگے صاحب شرف و کمال آگے اور شیمہ دے پیر آگے وحابیہ دے پیر آگے میرے نبی نے دروازہ کھولے ام حبیبہ معاویہ دے سر دے آئی لگا رہی نے میرے نبی بیٹھ کے مسکرا پہ فرمایا نہیں ام حبیبہ لگ دے اپنے ویر نال بڑا پیار کرنی ہے آدھی ہے سونیا منو معاویہ نال بڑا پیار ہے فرمایا نہیں خوش ہو جا زمین تے مصطفیٰ پیار کر دے عرش بری تے خدا پیار کر دے میرے نبی فرماتے ہیں لوگوں کل قیامت دا دن ہوئے گا معاویہ آن گے تے اللہ نور دی چادر عطا فرمائے گا اور جب سارے ننگے اڑ گئے اللہ معاویہ نو قادی چادر دے گا ہائے ہائے علی معاویہ اچھی بولو جڑے مان دیو قرآن دا کیتا ہے علی معاویہ میں گل ختم کرنے لگا سارے بولو علی معاویہ اس نعرے تو کسی نے کوئی اختلاف ہے کسی عیسائی یہودی دا بوا کھڑکاؤ نا تو انہوں کو وہ بھائی بھائی تو بھی کہے گا بھی صحیح ہے کیوں جی کسی ہندو سکھ نو پوچھو کسی بدھ پرست نو پوچھو کسی بدھ مت نو پوچھو کسی گگڑے نو پوچھو کسی مسلی نو پوچھو چوڑے نو پوچھو وہ بھی کہے گا بھی یہ بھائی بھائی والا کام ہے بولو ٹھیک ہے نا اس بھائی بھائی تو اختلاف صرف شیطان نو شیطان خوش ہوتا ہے نا جھگڑے تو ساڈا نعرہ نہیں رب دے قرآن دا نعرہ ہے روحا ماؤ یاد کر لو روحا ماؤ پھر بولو روحا ماؤ پھر رل کے کہو علی معاویہ سچا چوکے عقیدہ بیان کرو قرآن دا علی معاویہ نہیں بولے علی معاویہ میں نوکر علی معاویہ دا کرو ذکر تو آتا گلی گلی میں نوکر یاد رکھیں کروڑا معاویہ ہوون حضرت علی دی شان کا مقابلہ پر پھر بھی علی معاویہ اور اچھی بولو علی معاویہ میں نوکر علی معاویہ دا کرا ذکر تو آتا گلی گلی اے تو میں نور نے اکھیاں دے اے تو میں نور نے اکھیاں دے سب تو منواوا گلی گلی میں نوکر اور میں نوکر علی معاویہ دا کرا ذکر تو آتا گلی گلی ابو بکر عمر عثمان و علی ہیں رب دے ولی نال شیر چلی ہیں رب دے ولی نال شیر چلی داماد علی داماد نبی داماد نبی سنا پاک علی چرچے میں سنا گلی گلی میں نوکر اور میں نوکر علی معاویہ دا کرو ذکر تو آدھا
گلی علی معاویہ نبی دے سپاہی نے علی معاویہ بھائی علی معاویہ بھائی بھائی نے اس نعرے تو کافر چل دینے کافر میں چلاوا گلی گلی میں نوکر علی معاویہ دا کرو ذکر دعا دا گلی گلی رضی اللہ عنہم ورسول اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب زندہ اہل حدیث الا تنصروه فقد نصره الله الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه فأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. اللہ قرآن نے گفتگو کو غلطیوں کی معاف کر دیو، جو بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرما.